وہ پیر باخو رحمت اللہ علیہ فرما دینا پیر ملے تے پیڑ نہ جاوے نال اس پیر کی کرے مرشد ملیا مرشد نہ منو او مرشد کی پڑھنا جس ہادی تھی نہیں ہدایت او ہادی کی کرنا سر دتیا ریاستہ تینوں کی بنیا سر دتیا سر دتیا حق حاصل ہوئے تے موتوں مولی نہ ڈرنا